باتیں جو علی سے کہے، اپنے دل کی باتیں جو علی سے کہے اسے عمر کہتے ہیں۔ مولا علی جسے جنت کا چراغ کہے اسے عمر کہتے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ کون عمر؟ اہل بیت اطہار دے نال محبت ویکھیا جے، ایویں لوگ آندے نے لڑائی سی جناب، اہل بیت تے صحابہ دی لڑائی، میں کہ چولا جہا کتھوں کٹ لئی ہے؟ اتھے تے پیار سی، محبت سی، تے اینا پیار کنے کیتا ہوئے گا؟ سنو اہل سنت دی زبانی، اہل بیت اطہار دی شان اور صحابہ کرام دی شان، محبت کنی ہے، پیار کنا ہے؟ سرکار صلی اللہ علیہ وسلم دے ظاہری وصال تو بعد ابو بکر صدیق جناب والا امیر المومنین بنے، خلیفۃ الرسول بنے۔ پہلے آپ دی ایک گل عرض کراں، پھر اگے حضرت عمر دی عرض کراں گا۔ حضرت ابو بکر صدیق سرکار دے وصال تو بعد پہلا خطبہ ہے تے منبر تے بیٹھے نے آ کے خطبہ دین واسطے، اے جس طرح بچے نے۔ حضرت امام حسن و حسین چھوٹے سن، اس ویلے چھوٹیاں عمرہ سن، بچے سن، تے حضرت علی المرتضی شیر خدا نے اے جناب اپنے امام حسن تے حسین دونوں نو لیا کے سامنے بٹھایا ہے تے منبر تے بیٹھے نے ابو بکر صدیق خطبہ ارشاد فرما رہے نے تے بچیاں پتہ جائے نا چیزاں دا بڑا ہوندا ہے، بھی اے کپڑے میرے ابا جی دے نے، اے فلانی چیز میرے ابا جی دیے، میرے نانے دیے۔ امام حسن ہیں سامنے بیٹھے نے، اوتھوں اٹھے نا تے آ کے ابو بکر صدیق دا ہاتھ پکڑ کے کی آہدے نے، ابو بکر تھلے وہ ہے منبر میرے نانے دا ہے۔ ابو بکر تھلے وہ اے منبر میرے، بولو بولو منبر میرے، اونچی بولو منبر میرے نانے دا تھلے وہ۔ تے ابو بکر صدیق کوئی عام تے نہیں سننا، جڑے بچپن وچ بھی سرکار دے نال، جوانی وچ بھی سرکار دے نال، سفر وچ سرکار دے نال، غار وچ بھی نال تے اج مزار وچ بھی نال نے۔ ابو بکر صدیق اسے ویلے اترے نے تھلے، منبر تو تھلے اترے نا، اینج اتر کے تے کھڑے ہو گئے تے امام حسن دے سامنے کھڑے ہو کے نا تے پتہ ہے کی آخدے نے؟ جملہ بڑی محبت والا، توجہ دے نال سنیا جے۔ امام حسن نو کہندے نے حضرت ابو بکر صدیق، شہزادیا اے منبر تیرے نانے دا ہے تے غلام بھی تیرے نانے دا ہے۔ شہزادیا اے منبر جے تیرے نانے دا نا تے غلام بھی تیرے نانے دا ہے۔ امام حسن نے فرمایا اچھا منبر میرے نانے دا ہے تے غلام بھی میرے نانے دا ہے، تے ٹھیک ہے جناب بابو، بہ کے تسی خطبہ ارشاد فرماؤ۔ تے جس ویلے انج گل ہوئی نا تے اس طرح سامنے بیٹھے سن مولا علی شیر خدا، آپ نے فرمایا اے ابو بکر اے نہ سمجھا جے کہ میں بچے نو پٹی پڑھا کے لیندی ہے۔ حضرت ابو بکر صدیق نے فرمایا نہیں نہیں علی میں جاننا ہے، علی میں جاننا تو پٹیاں پڑھانے والا نہیں، تو تے پیار کرنے والا ہے۔ اللہ اکبر کبیرہ، اتنی محبت، اتنا پیار۔ انہاں حضرت عمر دی گل عرض کراں، فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اندر بیٹھے نے، آپ دا بیٹا باہروں آیا ہے، عبداللہ ابن عمر انہاں دا نام ہے، دستک دیتی ہے، فرمایا کون ہے؟ اے جی عبداللہ ابن عمر، آپ دا بیٹا ہے۔ فرمایا بھئی باہر ہی کھڑا ہو، انتظار کر، میں مصروف ہوں، اندر کوئی ضروری گل بات ہو رہی ہے، باہر انتظار کرو۔ عبداللہ ابن عمر باہر کھڑو رہے، تھوڑی دیر گزر دیئے تو عظیم ہستی آ گئی جنہ دنا امام حسین ہے، شہزادہ گلگو قبا، راکب دوش مصطفیٰ، دل بند مرتضی، امام حسین آ جاندے نے۔ جس ویلے امام حسین آئے نا تے آپ نے اگے دروازے تے دیکھیا امیر المومنین دا پتر کھلوتا ہے، فرمایا عبداللہ امیر المومنین ہیں نے؟ انہیں عرض کیتی جی اندر ہی نے۔
تو آپ نے فرمایا پھر تو دروازے تے کیوں کھلوتے ہیں؟ جی وہ اندر نے تے تو دروازے تے کیوں کھلوتے ہیں؟ فراست ویکھیا جی امام حسین دی. آپ نے فرمایا پھر تو دروازے تے کیوں کھلوتے ہیں؟ آپ سمجھ گئے نا جی دروازے تے کھلوتا ہے کوئی وجہ ہے. فرمایا کیوں کھلوتا ہے؟ عرض کیتا جناب میں آیا اجازت منگیے تے امیر المومنین نے فرمایا بھی باہر انتظار کرو کوئی ضروری گل بات ہو رہی. تے اے میرے واسطے فرمایا تسی جانے تے لگے جاؤ اندر, تسی چلے جاؤ. اے تے گل میرے واسطے سی. امام حسین دے کو فراست. امام حسین نے فرمایا بھئی نہیں ٹھیک ہے آپ فارغ نہیں ہونے اس ٹائم تو چلو زور دے ٹائم نماز پڑھا دے تے نال ملاقات کر لیں. اینی گل کر کے نا امام حسین واپس ٹر پے. واپس ٹر گئے تے عمر ہوئے امیر المومنین تے غلام ہوئے سرکار دا, تے کس طرح ہو سکتا ہے حسین آمن تے انہوں نے پتہ نہ لگے؟ خوشبو رسول آ گئی نا. امام حسین ٹر گئے نے تے عمر پاک باہر آئے, باہر آ کے فرمایا عبداللہ کوئی آیا سی؟ آیا. آئی صاحب اس جملے تے بڑا ذوق ہے. فرمایا پتر کو آیا سی؟ عرض کیتا ابا جی ہاں امام حسین آئے سن. تے فرمایا پتر اندر نہیں بھیجیا؟ تو سارا پھر گل عرض کیتی جناب آئے نے تے آ کے پوچھیا اندر ہی نے. میں کیا اندر ہی نے. تو انہوں نے آکھا پھر تو ایتھے کیوں کھلوتے ہیں؟ میں کہا مینوں اجازت نہیں ملی اندر آون دی. تے آپ نے آکھا چل میں بھی واپس چلا جانا ہاں, آپ فارغ نہیں ہون دے تے زور ٹائم ملاقات ہو جائے گی. عمر پاک نے فرمایا اے عبداللہ تینوں تیری ماں روے, اے میرا پترا عمر, عبداللہ ابن عمر تینوں تیری ماں روے, تو حسین نو اندر کیوں نہیں آون دیتا؟ عرض کیتا ابا جی میں تے عرض کیتا ہے تسی جانا تے چلے جاؤ تے حکم میرے واسطے سے بھی انتظار کر. تے امیر المومنین پھر اے نہیں آکھیا چلو ٹھیک ہے زور ٹائم کر لاں تے ملاقات پوچھ لاں تے کی گل ہے نا. اسی ویلے سدھے امام حسین دے گھر جاندے نے. سدھے امام حسین دے گھر گئے, جا کے دستک دیتی. جس ویلے دستک ہوئی نا امام حسین باہر آئے. عمر پاک نے فرمایا اے شہزادیا منو پتہ لگا تسی آئے سو؟ فرمایا ہاں گیا سا ملاقات واسطے. تے پھر بغیر ملیاں واپس آ گئے ہو؟ تے امام حسین نے فرمایا میں ویکھیا جدوں تہاڈا اپنا بیٹا باہر کھلوتے ہے, جدوں تہاڈا اپنا بیٹا باہر کھڑا ہے, یعنی صاحب زیادہ جدوں باہر کھڑا ہوئے تے دوسرے بندے تے سمجھنا نا بھی اور کسے دی پھر اجازت کس طرح ہو سکتی. امام حسین نے فرمایا جدوں تہاڈا اپنا بیٹا باہر کھڑا ہے تو میں کہ بھی تسی فارغ نہیں ہو تو میں اس گلے آ گیا. ہن جڑے اگلے جملے نے نا وہ بڑے درد بھرے نے. حضرت امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ وجد وچ آگے, جذبات وچ آگے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جذبات وچ آگے فرمایا بھی اے شہزادیا عبداللہ دی ماں تیری ماں جئی تے نہیں نہ ہے. یعنی میرے بیٹے دی ماں تیری ماں فاطمہ جیسی تے نہیں رہے. عبداللہ ابن عمر دی نانی تیری نانی خدیجہ الکبریٰ دی طرح تے نہیں نہ ہے. اے شہزادیا او دا باپ علی المرتضیٰ شیر خدا جیسا تے نہیں نہ ہے. آخری جملہ جڑا آپ نے ارشاد فرمایا, فرمایا اے امام حسین عبداللہ ابن عمر دا نانا تیرے نانے جیاد نہیں نہ ہے. تے عبداللہ ابن عمر دا مقابلہ تیرے نال تے نہیں نہ ہو سکتا. شہزادیا تیرے نال مقابلہ تے نہیں ہو سکتا. تے تساں انج کیوں کیتا ہے؟ تسی اندر آونا سی. اللہ اکبر کبیرہ. حضرت امام حسین فرماتے ہیں آپ جس ویلے جذبات جس طرح بول رہے نے تے آپ دی پگ مبارک تھلے ڈگ پئی ہے, زمین تے پگ ڈگ گئی ہے. تے جس ویلے پگ ڈگ پئی نا تے عمر پاک رو رہے نے, اکھاں چوں آنسو جاری نے. تے انج نہ اپنے ہاتھاں دے نال وال زور دے نال پکڑ لے. اہل ذوق حضرات جان دے نے کہ جس ویلے کوئی بندہ وجد وچ ہوندا ہے, جذبات وچ ہوندا ہے تو اپنے وال وچ پڑ لیندا ہے. وال وچ پکڑ کے نا
فرمایا اے حسین میں تے اوہی عمر سا جڑا مکے وچ اونٹ چراندا سا. آیا میں اوہی عمر سا جڑا مکے وچ اونٹ چاردا سا, چرواہا سا, اونٹ چارن والا سا, اونٹ چاردا سا. تے میرا باپ خطاب مینوں ماردا سی, کوڑے ماردا سی, میرے کول اونٹ نہیں سن سامبن ہوندے. تے اے شہزادیا جے اج 22 لاکھ مربع میل تے عمر دی حکومت ہے, عمر دے نا دے نعرے وجدے نے, عمر دے نا تو کافر کمدے نے, تے شہزادیا تیرے نانے دے قدماں دا صدقہ ہے, تیرے نانے دیاں قدماں دا صدقہ ہے. آپ دے قدمی لگا ہے تے میرے تے کرم ہویا ہے. تے عمر پاک آندے نے مجھ کو نہ دیکھیے میری نسبت کو دیکھیے, ارے مجھ کو نہ دیکھیے میری نسبت کو دیکھیے. اے حسین میں کچھ نہیں سا, آج اگر کچھ ہے یہاں تے تواڈے نانے دا صدقہ ہے یہاں. تے شہزادہ اگوں جدوں بھی دل کرے ملنے تے باہر آ کے کھلونا بھی نہیں, اجازت منگنے دی بھی ضرورت نہیں, تسی اندر آ کے تے ملاقات کر لیا کرو. حضرات عزیز وقار اہل بیت اطہار دے نال عمر پاک دی اتنی محبت, اتنا پیار, اور جس ویلے آپ نو نماز دی حالت وچ آپ تے وار کیتے گئے, آپ دعا منگدے سن یا اللہ شہادت دی موت دئی تے مدینے وچ دئی. صحابہ کہندے اسی پریشان ہوندے سا جملہ سن کے نا, بھی شہادت بھی تے مدینہ بھی جنگ تے ہوندی باہر, مدینہ شریف تے جنگ ہونی نہیں. تے عجیب دعا ہے, یا اللہ شہادت بھی دئی تے مدینہ طیبہ بھی دئی. آندھنے جس ویلے اس ظالم نے جدا نا ابو لولو فیروز سی, مجوسی سی, انہیں جس ویلے نماز دی حالت وچ آپ تے وار کیتے, امیر المومنین مسلح تے ڈگ پندے نے مسلح رسول تے. یار ایتھے بھی جملہ بڑا محبت والا ہے, کسے دی شہادت امام حسین دی بڑی عظیم شہادت ہے, آپ دی شہادت دی گواہی میدان کربلا نے دینی ہے. شہزادہ علی اکبر دی شہادت دی گواہی میدان کربلا دوے گا, مولا علی دی شہادت دی گواہی کوفہ دی جامع مسجد دوے گی, پر عمر فاروق دی شہادت دی گواہی مسلح رسول